تو آنا نبی دے جان تو بعد سارے ہی بدل گئے، 4 ہی مسلمان رہے، انہاں چونچ میرے علی دا نام ہی نہیں، انہاں چون دے اندر میرے حسن حسین دا نام ہی، اور گل بولو تے صحیح حسن حسین دا نام ہی، انہاں چون دے اندر اب حضرت عباس دا نام ہی، حضرت عقیل دا نام ہی نہیں، تو تے علی نو معاف نہیں کیتا، کادے نعرے مارنا علی دے، آل محمد دے نعرے مارنا کادے مارنا، میں تے علی دا نام لینا پیا تے باوضو ہو کے لے رہا، ویکھ لے علی دی محبت بھی ساڈے کول ہے، علی دا مسلک بھی میرے کول ہے، علی دا دین میرے کول ہے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے اندر جیڑی اذان دینا ہے علی کو ثابت کر، جیڑا کلمہ پڑھنا ہے حسن تے حسین کو ثابت کر، رب کبریا دی قسم دنیا دا کوئی ذاکر حضرت علی کو لو اپنا کلمہ اپنی اذان اپنا مسلک ثابت کرے، میں اس ذاکر نو ایک پلڑے چ بٹھا کے وہ دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا، مسلک اہل حدیث چھڑ دیا، اور چک دیو کام ہوئے نعرہ تکبیر مسلک اہل حدیث حافظ محمد یوسف پسرونی صاحب، حضرت مولانا عبدالباسط شیخ پوری صاحب، اور گج کے بولو علی نے ابو بکر دی خلافت تے امامت تے اعتراض کیتا، جاؤ ایک حدیث ثابت کرو پوری سیاستہ جو حافظ جی ایک حدیث دے بچے 1 لاکھ روپیہ انعام دیا، ہاں صرف حضرت علی نے اعتراض کیتا ہوئے، کدوں آقا فرماندے نے مرو ابا بکرین فلیصلی بالناس، منو 10 جدوں آقا نے کیا ابو بکر نو کہو نماز پڑھائے، علی کتھے سن بولو، حضرت حسین کتے سن، حسن کتے سن، حضرت عباس کتے سن، جدو علی اعتراض نہیں کردا تو ماما لگنا اعتراض کرندا، بولو تے صحیح کی ہویا جی، علی نے اعتراض نہیں کیتا، آقا نے فرمایا عائشہ ذرا پردہ پرا کرنا، میں ویکھا میرے ابو بکر پیچھے نماز کون نہیں پڑھدا، اعتراض نہیں کیتا، ہاں کیتا ہے، میری ماں عائشہ نے کیتا، انہاں کیتا نہیں، رب نے کروایا ہے تاکہ گل پکی ہو جائے، خدا بلا رہے، سونے عمر نو کہہ دیو نماز پڑھائے، فرمایا نہیں عائشہ مرو ابا بکرین فلیصلی بالناس، اما عائشہ پھر فرما دیا نے نہیں عمر نو کہو، تیسری دفعہ ماں جی نے کیا، آقا فرماتے نے عائشہ میں نہیں کہہ رہا، اور اشتہ رب ڈریکٹ کہہ رہا ہے یا باللہ و یا بالمومنین، اللہ بھی انکار کر رہا ہے، زمین والے بھی انکار کر رہے ہیں، میرے رب نو صدیق تو علاوہ میرے مسلح تے دجا وارا ہی نہیں کرنا، اور کوئی لیاؤ تے صحیح وکھاؤ تے صحیح، تو ہی آندے علی نو پیار نہیں سی، علی دی اختلاف سن، میں نو اے دسو علی نے پھر 2-2.5 سال تک نمازاں کتے پڑھیاں، بولو تے صحیح کتے پڑھیاں، کتے مسجد دا ایک بابا ناراض ہوئے تہی مولوی کاری نو مسلح تے نکھو پہلو حاجی صاحب نو راضی کر، حضرت علی تے چیف جسٹس مدینے دے اندر، حضرت عمر دے دور چ چیف جسٹس رہے، حضرت عثمان دے دور چ چیف جسٹس رہے، جاؤ میں بے وانگے دہل کہینا کوئی مائی دلال علی تے اعتراض دی ایک حدیث بیان کرے، پوری زندگی مسلک اہل حدیث دے اسٹیج تے نہیں آواں گا، نعرہ تکبیر مسلک اہل حدیث شیر پاکستان حافظ محمد یوسف پسرونی صاحب، قرآن جنہاں دا تذکرہ کردہ تو کہنے بدل گئے، قرآن آندہ ہے اولئک علی ھدی من ربہم
وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ یہ سارے ہی ہدایت نے سارے ہی فلاح پان والے کتے قرآن کہندہ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ کتے قرآن کہندہ اولئک من الصالحین کتے قرآن کہندہ اولئک سیرحمہم اللہ سبحان اللہ قرآن کہندہ اولئک هم الفائزون کتے قرآن کہندہ اولئک هم الراشدون کتے قرآن کہندہ اولئک هم الصادقون کتے قرآن کہندہ اولئک هم الصدیقون کتے قرآن کہندہ اولئک هم الوارثون الذین یرثون الفردوس کتے قرآن کہندہ اولئک هم المتقون کتے قرآن کہندہ اولئک کاتب فی قلوبہم الایمان کتے قرآن کہندہ اولئک حزب اللہ اے شگردی جنانے پیارے دی کی تھی اور شگردی جنانے پیارے دی کی تھی تو کہنا بدل گئے میں تے کہنا پانی نہیں بدلے آج جنوں ایڑی نبی اسماعیل دی لگی ہے اور زمزم دا پانی لے آنے کرچ رکھنا کئی سال گزر جاندے نے او دا رنگ تے مزہ نہیں بدلتا کیوں نہیں بدلتا اس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگیاں نے جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے او دا رنگ تے مزہ نہیں بدلتا جس صحابی نو نبی دا سینہ لگے پسینہ لگے وہ کیویں بدل سکتا ہے نبی دا سینہ بھی آلہ اچھی بولو پسینہ بھی حضرت عبداللہ بن ام مکتوم نو صحابہ پوچھ دینے تو اکھاں تو نبی نے دس عبداللہ تو نبی نو کیویں لب لینے عبداللہ بن ام مکتوم آن دینے نبی دے پسینے دی خوشبو یہ نہیں ہے منو گلیاں دس دیں دیا نے ایتھوں دی آمینہ دے لال ننگے نے علم نشرح لو کو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا اوچی کہو سبحان اللہ علم نشرح لو کو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی میں کھا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا مدنی دے لبات کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگہ گل بڑی با کمال شیخو پوریو جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے جنو جنو آقا سونا سینے نال لا گیا گل پھر ہوتے ہی آئے گی شگردی جنانے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی اشارے تے بیتی دوارے تے بیتی میرے نبی دیاں فوجاں قطاران دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی او غاران دے ساتھی مزاران دے ساتھی او غاران دے ساتھی بزاران دے ساتھی جیڑا میرے نبی دے صحابہ نمندہ بلاسی قسم خدا دی جہنم نجاسی اوٹی بولو کتے جائے زندہ باد زندہ باد زندہ باد نا گالیاں دیا کر صحابہ نو نا شک کریا کر ابو بکر و عمروں نے
آقا فرماتے نے انا و ابو بکرن و عمر خلقنا من تربت واحدہ وفیہا ندفن دنیا دے لوگوں میں تے ابو بکر و عمر کوئی مٹی جو پیدا ہویا کوئی مٹی جو دفن کرا ہوانگے وہ مٹی کتھوں لئیے ما بین بیتی و منبری روزت من ریاض الجنہ منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا نخرا اللہ نے کیا میرے فرشتے ہو اب مٹی للو تے میرے نبی دا چہرہ وضحا والا بنا دیو مٹی للو تے واللیل دیاں زلفاں بنا دیو مٹی لے لو تے علم نشرہ دا سینہ بنا دیو مٹی للو تے ومار میتا ازر میتا دے ہاتھ بنا دیو سارا جسم مکمل ہو جاندہ شیخو پوریو مٹی ود جاندی ہے اللہ مٹی ود گئی ہے فرمایا جری ود گئی ہے دا صدیق بنا دیو دا عمر بنا دیو ایک کوئی مٹی جو ابو بکر و عمر پیدا ہوئے نے تو جنہ مرضی پیٹ لیتے رو لے نبی دے روزے چوئے نانو نہیں کر سکدا قرآن کہندہ ہے جڑے نبی نو دی کشتی جب گئے ہو جنتی نے جڑے نبی دے روزے ہی سوں گے بولو بھی جڑے نبی دے روزے ہی سوں گے اور میں دے کہنا انہا ہر ماں دے قدمہ چ جنت رکھی ہے تے رب نے میری ماں عائشہ دے گھر نوی جنت بنا دیتا ہے بولو ماں عائشہ دے گھر نوی جنت بنا دیتا ہے ادھر میرے والے دیکھو ایک کون نبی دے صحابہ نے میں قربان جاواں حدیبیہ دا مقام ہے ادھر عروہ چلتا ہے آندے نے جا عروہ ڈیریاں لے کے آ بڑا عقل مند تے دنا آدمی ہے کئی ملکان دے اندر گیا ہے تے جدو حدیبیہ دے مقام تے آندہ ہے نبی دے صحابہ دی عظمت ویندہ ہے محبت ویندہ ہے پیار ویندہ ہے عقیدت ویندہ ہے حیران رہ جاندہ ہے مکے والے آندے نے عروہ کی وے کے آیا ہے تے عروان دا کہے عروہ سقفی قریشانو جاگے اب ایک لے حدیبیہ دا مقام ہے ایتھو مکہ 40 کلومیٹر ہے تے میں قربان جاواں حضرت عثمان دا پتہ لگا عثمان نو شہید کر دیتا گیا ہے تے عثمان دے بدلے دی بیعت صحابہ نے کیتی ہے دفاع دے اندر نبی بھی دفاع کرتا ہے 1400 صحابہ بھی دفاع کر دے میں تے عرش والا رب بھی دفاع کر دے پڑھنا ایدر میرے والے دیکھو اگر نبی نو علم غیب سی مکے چ عثمان زندہ پھر بیعت کیوں لئی بولو ایدر میرے والے دیکھو اس طرح ہاتھ نبی دا اتے ہاتھ میرے صدیق دا ہوندا ہے عمر دا ہوندا ہے طلحہ زبیر ساتھ سیدہ عرشاں تو حافظ جی رب بولے انما یبایعون اللہ سونے اینا بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی میرے ہاتھ تے کیتی ہے ایدر ویکھو تھلے ہاتھ مصطفیٰ دے ید اللہ فوق ایدیم تے 1400 صحابہ دے ہتھاں دے اتے عرشاں والے خدا دا ہاتھ تھلے مصطفیٰ دا ہاتھ اتے عرشاں دے خدا دا ہاتھ درمیان چ نبی دے صحابہ دے ہاتھ نے تے جڑے ہاتھ مصطفیٰ تے خدا دے ہتھاں دے درمیان آ جان او جہنم چ جا سکدے نے اور گاج کے بولو جا سکتے میں جنہاں نو صحابہ نہ پیارے جا سکتے میں ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن لقد رضی اللہ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا مولا دے نے ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے ادھر میرے بھائی ویکھ اوپر اونا دے ہاتھ ہے ساڈا او سانو بڑے پیارے ہاں جی روضہ پاک نبی دے اندر
اوے روزہ پاک نبی دے اندر عمر نو گالا دینا ہے، عمر نہیں تے موت ہے، عمر نہیں تے قبر ہے. تو عمر نو کڈنا کڈ کتھوں کڈے گا؟ تیرا بچہ داخل کران جاندا ہے سکولے تے ماسٹر آندا کنی عمر ہی بچے دی، پیو فوت ہو گیا کنی عمر سی تیرے باپ دی، کڈ کتھوں کتھوں کڈے گا عمر نو؟ عمر عطا خدا ہے، دعائے مصطفیٰ ہے، دماتے علی ہے. تیری 11 کتب دا حوالہ ہے. حضرت علی نے اپنی بیٹی ام کلثوم جڑی حضرت فاطمہ دے بطن چو پیدا ہوئی ہے، وہ دی عمر 17 سال ہے، میرے فاروق دی عمر 52 سال ہے. علی نے اپنی بیٹی دا رشتہ کنوں دیتا ہے؟ حضرت عمر. میرے حافظ عبدالباسط صاحب موجود نے، اگر انہاں دیا کتاباں چ موجود نہ ہوئے پوری زندگی مسلک اہل حدیث دے اسٹیج تے نہیں آواں گا. میرا حوالہ اتنا پختہ ہے، پہاڑ بھی انہیں پختہ نہیں. کٹ کتھوں کتھوں کٹیں گا؟ اپنے امام واریاں جو کر سکنا ہے، ماتمی جلوسہ جو کر سکنا ہے، مجلسہ جو کر سکنا ہے، نہیں کر سکتا. نبی دے روزے جو نہیں کر سکتا، اپنے گلی سینے جو کر سکنا ہے، مدینے جو نہیں کر سکتا، وابیوں دے سینے جو نہیں کر سکتا. روزہ پاک نبی دے اندر ملے مقام جنانو، اے کہرو رین اونا دے دشمن نہیں مقام اونانو. ادھر عروہ کی آمد ہے، کہے عروہ سقفی قریشانو جا کے میں شاہان دے شاہی دربارانو ڈٹھا، زمانے چ ایسی مثالی نہیں مل دی جویں میں محمد دے یارانو ڈٹھا. وضو قطرے گر دے او پج پج کے پکڑن، وضو قطرے کے شیخ پوریو وضو قطرے گر دے او پج پج کے پکڑن، محبت نل مل دے رخسارانو ڈٹھا، گرے نہ تھک دی ایک چھٹوی زمین اتے میں ایسا کدی بھی پیارا نہ ڈٹھا. یہ نبی دے یار نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین. ایک مدینے دو کا آخری رہ گیا ایس کانتے کہتا ہے مدینے دے شہر سنا آندر خاجیہ دا اللہ ماننو جی کردائے ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جا زیارتاں پاواں مدینے دیاں. حاجی تنویر صاحب سن لو دساں مدینے دا کی سونا کر کر سونا تے جی جی سونا او دل کھچ دیاں وانگ مشوقاں دے پیڑا بکریاں گاواں مدینے دیاں. اوے شربت سندل سن اے شربت بزوری کس کم دائے پانی پین والا زم زم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں. اللہ مدت گزریے سکھ دیاں نو جوگی سانگ بنان نو جی کردا
تیرے کر دے دوالے نس نس کے اللہ پھیریاں پان نو جی کردا میں لکھاں پاپ کما بیٹھا حج کر کے میں شرمندہ ہاں منڈرے چج کر کے پلا چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا گل بڑی با کمال بابا جی نے کی تھی مقام ملزم دے سامنے کھڑے نے آندے نے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نہ ماہی جوانال دو لین دے تیرا بوا چھڑ جاواں کتے میرے مالکا تیرا بوا چھڑ جاواں کتے میرے مالکا تیرے بنا کون میرے سچے خالقا ہنجو لڑی سمسام نو پرو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے اللہ گل بڑی کمال ہے اے منی ہے میں تیرے بوئے چ پھبدا نہیں جیڑا سجدہ تینو لائے کہ وہ سجدہ نہیں پر ملتظم لاگے ذراکو کھلو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے دل کردہ تیرے بوئے دی دہلیز چملا حجر اسود سنے ایک ایک چیز چملا منو چڑکی نہ موندا سدھا ہو لین دے اپنے بوئے وچ بہ کے اللہ رو لین دے مٹھے بول بولے گے ہن تے سبحان اللہ آخری حج کیتا ہے بابا جی آندے نے کعبۃ اللہ اللہ بڈھا جسم ہویا کمایا نہیں جانا چھیندا دل میں تھو منایا نہیں جانا جہازاں دا خرچہ اٹھایا نہیں جانا پھر میں ربا میں تھوئے تھے آیا نہیں جانا سعودی حکومت نو کہو اعلان کر دے سمسام دے رہن دا کوئی انتظام کر دے سبحان اللہ مٹھاس نہیں پڑے گی سبحان اللہ ماشاءاللہ